We'll be right back.
اني حاضری قبول کریو انیاں حاضریاں دوران ان گنت بھلا چھوکا وساکی ہویاں ہون گے چنا دی خاک جان کے معاف کریو اگلی کار بھائی مکھن شیر پوری صاحب ساڈا پیارا گرپریت پیار نال جی ستو ایک ستھاپت گائک دے طور تے اس علاقے وچ اپنا نام بنا چکیا جنہاں نے بہت اچھے طریقے دے نال حاضری دربار تے لائی ہے بہت بہت انہاں دا دھنواد ہے تے میں ہن اس تو پہلا کہ اگلی کوئی بھی اناؤنسمنٹ کراں گوتم جلندری میوزیکل گروپ دی پوری ٹیم نوں اکو منٹ دے وچ فٹافٹ اپنے انسٹرومنٹ لے کے آ جاؤ اوپر تے سازاں نوں سروت کر دیو مین ٹو ساؤنڈ بینتی ہے بھائی اگر انہاں دا پینل اوکے ہے تو پھر اس سے پینل تے گوا دیو نہیں تے جلدی جلدی دوبارہ بیسنگ کرا دیو کیونکہ ڈیجیٹل ساؤنڈ دے وچ اکو ہی سوئچ نوں آن کرن تو بعد ساری بیسنگ آٹومیٹک ہو جاندی اگر ہیگی ہے سیو تے پھر اوکے ہے جی نہیں تے پھر جلدی جلدی کرنی پڑی تے نال ہی دھنواد ہے جی کے ایس سدھو صاحب کے ایس سدھو لائیو انہاں دا بھی دھنواد ہے چیچے طور تے جرنلسٹ نے پترکار ہے ਇੱਥੇ ਪੁੱਜੇ ਹੋਏ ਉਹਨਾਂ ਨੂੰ ਅਸੀਂ ਜੀਆ ਕਹਿੰਦੇ ਸੋ ਜਿੱਥੇ ਬਹੁਤ ਸਾਰੇ ਪੱਤਰਕਾਰ ਵੀਰ ਹਰ ਵਾਰੀ ਇਸ ਮੇਲੇ ਵਿੱਚ ਪੁੱਜਦੇ ਆ ਜਿਨ੍ਹਾਂ ਨੇ ਸੋਮ ਪੱਤਰਕਾਰ ਨੇ ਅੱਜ ਹੀ ਮੈਨੂੰ ਹੁਣੇ ਰਿਪੋਰਟ ਭੇਜੀ ਉਹਨਾਂ ਨੇ ਮੇਲੇ ਦੀ ਬਹੁਤ ਅੱਛੀ ਰਿਪੋਰਟ ਲਾਈ ਹੋਈ ਹੈ ਤੋ ਉਹਨਾਂ ਦਾ ਵੀ ਧੰਨਵਾਦ ਉਹਨਾਂ ਨੇ ਪੁੱਜ ਜਾਣਾ